وَلَقَدْ ہمت بہی مینو اللہ پاک ہون دی قسم او عزیز مصر دی بیوی او وزیر اعظم دی عورت مصر دی کراڑیاں دی سردار کراڑی عزیز مصر دی گھر والی وزیر دی بیوی میں اس دے دل نی ویدا کھلام تے اپنے اجڑی پکھی دے وسن والے معصوم یوسف دے دل دا مطالعہ کریندا پیا وَلَقَدْ ہمت بِهِ اتھے وقف آ گیا آیت مک گئی ہے قرآن مقدس چاہ کے دیکھو ابو اللہ پاک فرماندا ہے وَهَمَّ بِهَا لَوْلَا الرَّأَى بُرْهَانَ رَبِّهِ او عورت اللہ امام ثانوی نے مانا اس دا کیتا ہے کانت مسرتن مستطیلتن یدیہا ہاتھ بھی لمے کیتی کھلیے او ایار عورت جیندے خاوند دی بیوی پورے مصر دی مملوکت دے وزیر دی بیوی مستطیلتن و مسرتن جیجڑیاں تے منٹاں کھلی کریں دیے تے ارادہ اس دا کہ ہمت بہی پورا عزم کی کھلیے زبان نال کھلیا دیے یوسف ہے تلک کہ کر ہے تلک گاڑا کر دیں نا جیا کرو چاہ ہاں کور کیا مریں دے ہو گھر اتنے تو سب کنجر نچائی رکھ دے ہو گاؤں والے کنجر تے تو سب پر کنجر فرق تو کوئی نہیں تھا چھوٹے وڈے پھران یا پیو پوتر والا فرق ہو سی تو ہو سی ہسن کی گل نہیں اپنے منہ تو بجے رگڑ کے رو ہے تلک تھک تو یوسف آجا سینے نال لگ جا ہاں واقف ہو نہ گے بول کے میں نہیں آخیا او یوسفا قالت ہے تلک میں ول تک میں تیرے واسطے تیار کھلیاں تو ادھر ادھر کھلاوے نہ معلوم ہوندا تیرا دل اچاٹ تھیا کھلائے ساڈیاں ساریاں سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھنگلی توڑی ایک ایک رونگٹا تیرے طرف منتظر تے تو پرواہ بھی کوئی نہیں پیا کریندا اس واسطے ہے تلک زبان نال تے کھلیا دیے اللہ دے دل دی گواہی دتی ہے وَلَقَدْ ہمت بِهِ ارادہ کا ڈھول کھلیے کیوں جو حلہ کا تل ابواب سارے دروازے 12 دری دے بند کیتے نر چڑے نو بھی اندر آون دا حکم کوئی نہیں
کہ جاتی پاؤن کی بھی گنجائش کئی نہیں، بڑے حوالے دیندیے تو کلا میں اکیلی، میں تیری سردار ہاں تے تو میرا ہاتھ خرید زر خرید بندہ ہے، بت بھی میں منتا کھلی کرنیاں اسے اپنے خدا دا نام من، یہ دل نہیں توڑیندے ٹوٹے دنیا دیا ہاں جڑیاں پائے ونجن بندے نو کہے پاسے دا نہیں چھڑیں دیا کہ والا قد بھی کھلا ہے، کہ کھلا ہے والا قد ہمت دہی، ہن توڑی تا میں چپ کیتی رکھیے، لقد اگا ہمت بہی اگا رکھو وقت اللہ ہمت بہی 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 کون یوسف آتے نا وَلَقَدْ ہمت بہی، او تا ارادہ پورا کیتی کھلیے کہ ہن میرے کولوں بچ کے ونجن دا اس یوسف نو راہ کوئی نہیں، کدے بچ کے نکل سی، پہلو منتا کھلی کرن دیاں الف تلف الفل ہو کے گل کھلی کرن دیے تے جے منت نو نہ منے اس تے دھینے چمبڑ ویسا زور نال جیڑی شاہ میرے ہاتھ چائی اسے دا لنگارا لا چھوڑے سا، اج کدا ہی بچ کے ونجن واسطے نو گنجائش نہیں ملنی، اللہ پاک چوکے یوسف دیا نظراں چھت در لگ گئیں، بچے بچے کھلا دے معاذ اللہ، اللہ سائیاں اے بھی سمجھی کھلیے جو اج وڈے جھپیرے تلے آیا پیا ہے، مینوں بھی تیری ذات دی قسم ہے میں وڈے دکھے وقت دے جھپیرے چ آ گیا جے اتھوں تو نہ کڈھے تا میری طاقت کائی، اللہ میرا ارادہ اے ہوئی تے اس دا ارادہ او ہوئی، ہن تیری مرضی اللہ، وچ وچ دعا کھلا کرندا آخروں پردیسی رب اپنے نو واہ تیریاں بے پرواہیاں تو جھولی باپ دی سنی کیتی نل گھٹیاں آن جدائیاں، او اللہ پاکا رن مرید رنا پیچھے میری جان تے سیکھاں تائیاں، آل یعقوب دی زانی ہوئے اے گلاں سمجھ نہ آیا، عصمت میری قابو رکھے شن داغ نہ لگے سوئی، او اللہ پاکا ہن تینوں لا جی میں اپنی ہمت تے دل تے شوکت تے طاقت دے نال اپنی دلڑی دا مالک کوئی نہیں، یہ پچھوں مینوں توڑ کے دھکیاں واگ لائے کے آیا ہے، پچھلی میرے بابے دی بسدی جھوک تا اجاڑ دیتی ہے پر میرے دل دی جھوک دا خیال کرے اللہ پاک، معاذ اللہ اللہ معاذ اللہ، تیری آم شام وچے وچے پیا دے اس دے مقابلے واسطے زبان نال بھی بلندہ کھلا ہے، جتنا او پہ بلندی ہے اتنا قدر او بھی بلندہ ہے، اللہ دا کرنا ویکھو او تا پورا مکمل ارادہ رام کرن دا کیتی کھلیے، یوسف بھی ارادہ کیتی کھلائے او یوسف دا کیتی کھلیے تے یوسف اے نہ فرق اللہ، یوسف دا ارادہ ادے تے اس دا ارادہ وَلَقَدْ ہمت بِهِ، یوسف دا ارادہ معاذ اللہ کلو معلوم ہوتا پیا ہے، اس دا ارادہ ہے تلک کلو معلوم ہوتا پیا ہے،
دوہاں دے ارادے دے اندر فرق ہو گیا اس کو بچن دا ارادہ کر لیا ہے کہ اس چمڑن دا ارادہ کر رہی ہے ہن ویکھنا ہے کہ ارادہ کہندا پورا ہوندا ہے ارادے تو بغیر ایک ارادہ کرنا تا بندے دا وس ہے مگر ارادے تے حکم لاونا کہے بندے دا وس نہیں نہ یوسف دے وس تے نہ اس کہندا زلیخا شلیخا نہ کھدیا کرو زلیخا دا لفظ اسلام دی تاریخ تو پہلے مجھے ہے ہی کوئی نہ خدا جانے کدوں آیا مورخین تو مار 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 کے تھک ٹرٹ کے پھر قلم رکھی نہیں چاہ پتہ نہیں یہ زلیخا دا لفظ نکلیا تیری کھوڈی چ خدا جانے اس کا جڑا جا نا اسی بہرحال زلیخا والا لفظ اس تاریخ جڑے میں ایک بار تو اب تک کے آخیا چاہ 1,50,000 روپیہ اس بندے نو مولوی نو انعام دے سا جڑا اس وقت کی تاریخ زلیخا دا لفظ چویکھدا ہوں 2 لاکھ سے بناؤ کیوں جو اگے حساب ہو رہا ہوں عوامی دور چھوڑ اگے جیندے کھ دے ہم تو موئے صرف 1.25 لاکھ دے ہوں موئے 2.5 لاکھ تے پڑے اللہ اللہ وَلَقَدْ ہَمَّتْ بِهِ جڑے ویلے یوسف علیہ السلام دے اگے اپنا ارادہ ظاہر پئی کریں دیئے اللہ جانے دی اپنا ارادہ ظاہر مالک دے اگو چکریا تا مالک وت کوئی میل میلن دیاں تجویزاں آپ چکریا پر مالک دے ویٹھیاں خاوند دے جیندیاں غیر محرم دے نال جڑے ویلے ارادے دا اظہار پئی کریں دیئے وت ایو جے موقع تے اللہ پاک دا وی قانون ہے کہ پاک تے پلید دا فرق آ ویندا ہے کدے بھی قیامت قائم تھی ونجے ایو جے پلیتاں نو پاک نصیب نہیں ہوندے یوسف علیہ السلام نو اللہ پاک فرمائے اللہ وچ کے کھلا دے الا تصرف عنی قیدہن اصب الیہن واکن من الجاہلین قید صحبت بند دے اندر ویندیاں توڑی کہ ایو کچھ اپنے ارادے دا اظہار گیا کریندا ہے اللہ پاک فرماندے اس دا ارادہ جیڑا ہے او دا ہی مینوں پتہ ہے تیرا ارادہ جیڑا ہے اس دا بھی مینوں پتہ ہے ہن کھلوتا کیوں ہے بھجن دی کر آدھا اللہ سائیاں ارادہ تو میرا بوجھ لے پر بھجن دی کدائی واہ کائی نہیں اللہ پاک فرماندا ہے تیرے واسطہ تا ارادہ ہا اور کچھ کرن جوگا نہ کوئی پیرے نہ فقیرے نہ نبیے نہ ولیے نہ فرشتہ ہے نہ جنے ارادہ تو میری رضا دا چکیتا ہے ہن ارادے تیرے نو رنگ لاونا میں اللہ دا واسے یہ ارادہ بن گئی توت تھوڑا جیا بھجنا ارادے دے مطابق دنیا نو تا پتہ لگ ونجے جو ارادہ او دا ضرور آئی تھے جے کھلوتا رہے دیو تا تیرے ارادے دیا صفائیاں کون دے سی نہیں سمجھ آئی اللہ جے تھائی کھلوتا رہ گیوں تا تیرے ارادے دیا گواہیاں میں کیویں دسے ساں جنہیں او اپنے ہاتھ لمے کر کے اپنے ارادے نو کھلی ظاہر کریں دیے توڑے تو بھی 2-4 قدم پٹو جتھے پیر ہوئی اٹھائی خیر ہوئی میں تیری کڈ نہیں لگن دیں جے مینوں آکھے تا ارادے اپنے نو ظاہر کر
کیویں ظاہر کر جیڑی جگہ تے بدماشی دا اڈا بناونا چاہتی ہے اتھوں تا پیر چاہ تاکہ پتہ لگ ونجے جڑے بندے دا نیکی دا ارادہ بن ونجے او بدماشی دے اڈے دے وچ داخل بھی نہیں تھی سکدا پیر چاونا تیرا کم ہے پیر نال جڑا کچھ حرکت کرنی ہے صرف اپنے ارادے دی گواہی دیوانی ہے اگوں اگوں میں دروازے سارے دے سارے اپنی چابیاں قدرت دیاں لا کے تالے کھول کے میں دروازے کھلیندا ویساں بھجنا تیرا کام ہے تے دروازے کھول دیونا میرا کام ہے یوسف دا بھی ارادہ ہے ہور کچھ پلے نہیں اس عورت دا بھی ارادہ ہے ہور کچھ پلے نہیں اے اپنے ارادے واسطے اگاں بھجدا ہے او اپنے ارادے واسطے پچھوں بھجدی ہے نال نال حیران ہوئی ہوندی ہے کہ یارو اگوں بندہ تا نظر کوئی نہیں آندا جڑا دروازے نو کھولن والا ہوئے یا دروازے تے پہنچتا ہے انہی طرح کھل ویندا ہے جویں اگے کوئی انتظار کھلو کے آدھا پہ ہوئے جلدی آ جند جیوی میں تا کرل دا کھول رکھیا ہے تو کیوں مٹھے پیر ودا رکھنا بھجدیاں بس طبق الباب الفا اللہ الف یا سیدہا لد الباب دوڑن پچھوے کہ یوسف اگوے یوسف دے ارادے نو رنگ لاون والا اللہ پاکے تے اس دے کمین پونے دے ارادے نو زنگ لاون والا بھی اللہ پاک پچھو ہاتھ پہ ایتھو کتھوں پچھو گلویر نو ہاتھ پہ استے ہوش چو نکلی ودی آئی شیطان دا بھوت جو دوتے سوار ہا اللہ ابو رحمان دا او بندہ پچھو شیطان دی غلامے دروازے کھل دے گئے پچھو ہاتھ پہ استے ماری اس جھدی حال ہوئے تا دروازے کھل دے ویندن ایک انہیں باہر نکل گیا تا وان کے کوڑود پا دے سی پچھو زور نال جو ہتھا نال جھدی ماری اس دل حجب کا مارے اس اللہ پاک دا کرنا ویکھو اللہ پاک نے انج کیتا ہے تاکہ اے دا ارادہ خائب و خاسر رہ ونجے جو منگیا تا یوسف آیا تے ہاتھ وچ سوا ذلت کپڑے دے اور کچھ نہیں آیا تو جنہیں ہاتھ چ رہا ہے انہوں دے ہاتھ چ رہ گیا لمبا ہو کے پھٹ گیا یوسف علیہ السلام بچ گیا اللہ پاک دا کرنا دیکھو پلیت اس عورت دا ہاتھ بھی پلیتا پیغمبر دے پاک کرتے نو لگا اللہ پاک نے جتھے او دا ہاتھ لگ گئے او جا بھی او دے ہاتھ چران دیتی ہے تاکہ پلیت ہتھا والا کرتا میرے پیغمبر دے وجود تے نہ اس دا ارادہ بھی توڑ نہ چڑھیا تے یوسف دا ارادہ کہیں چڑھیا بندے دے بارے چلا پاک فرماندا ہے بندے دا کم میں چھڑا ارادہ کرنا تے جو یہ بندہ ارادہ اپنے اللہ دے دربار دا نہیں کر سکیا تے اس نام مراد کے کھٹیا وٹیا ہے جدا ارادے تو بغیر تا کچھ کر نہیں سکیا کتنا بد دماغ ہے بندہ ارادہ کرنا تا صرف کائنات دے اختیار چاہتے تا 6 6 شیر دے پتر بھی منگڑ گیا کھلوتا ہے